میں سوچ رہی ہوں حضور دی میں کیڑی عظمت شان تے مقام نو بیان کراؤں بہتیاں لمبا گلاں نہیں حضور میں موضوع یہ لے کے چلن لگا کون حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ پہلے میں عقیدے دی ونڈ کر دیاں او نبی دے چار یار نے نبی دے چار یار نے کنے نبی دے یار نے بولو نبی دے چار یار نے اے بند فقیر کڈا لگائے نبی دے چار یار نے او دو سسر نے دو دماد نے دو سسر نے تے دو دماد نے تے سورا باپ دی جگہ تے ہوندا ہے دماد پتر دی جگہ تے ہوندا ہے او یار چار نے دو سسر نے تے دو دماد نے سسر باپ دی جگہ تے دماد پتر دی جگہ تے یار چار نے دو سسر نے دو دماد نے جڑے سسر نے ایک دانا حضرت ابو بکر صدیق ہے دوسرے دانا فاروق اعظم ہے جڑے دماد نے ایک عثمان غنی نے ایک مولا علی نے او پھر مینوں کہن دے جڑے عمروں بڑے سن رب نے سسر بھی انہاں نوں بنایا ہے تے پہلا تے دوجا یار بھی انہاں نوں بنایا آئیے سمجھ کے نہیں پنڈا لے موضوع میں انشاءاللہ ترتیب نال بیان کراں یہ بھی بڑا رولا پیا ہے میں کہو تینوں پریشانی کا دی ہے یہ او رشتے نے جڑے رب نے طے کیتے نے یہ او رشتے نے جڑے رب نے میں مثال